السلام علیکم ناظرین، مارا نا الطاف ملک تے تساں تکنے پیو اپنا ٹی وی یو کے۔ میں تساں تے پیش کرنا رہنا ہاں پروگرام اچھو خوشی نال، جس وچ تساں نی ملاقات کرانے ہاں اساں مختلف لوکاں نال، تساں مختلف جگہ نی سیر کرانے رہنے ہاں۔ تے تکنے رہیا اپنا ٹی وی یو کے۔